توجہ کرے آجے غور کرے آجے سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں جس دیاں انگلاں چانے اسمانی چیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں اللہ سونا ایک کریم کماوے اللہ سونا ایک کریم کماوے ساڈے خواب وچ مدنی آوے ساڈے خواب وچ سونا آوے ساڈے خواب وچ مدنی آوے اکھیاں بکھیاں سونے دی تصویر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں او دے مکھڑے نو جو تک لیندا او دے مکھڑے نو جو تک لیندا انہوں اپنا ہوش نہ رہندا انہوں اپنا ہوش نہ رہندا انہوں اپنا ہوش نہ رہندا تے مٹھیاں گلاں ہن شیماں دے ویر دیاں سونیاں سونیاں ماشاءاللہ ایڈا وڈا مجمع ہے تے تسی دم کران آئے ہو توجہ ہے وے اچھی کہو سبحان اللہ مولانا عبداللہ ساجد صاحب ماشاءاللہ تشریف لے آ چکے نے تے او کہن باپاں پتہ نہیں کیڑے ستیاں نو خطاب کرن آئے ہیں اور مر جو مدینے جا کے جے حضور دی شان تے تسی نہیں بولنا تے پھر پتنگاں ڈان لگیاں بولنا جے اچھی کہو سبحان اللہ سونیاں سونیاں مشکل کشا حاجت روا رہبرو رہنما شان مصطفیٰ مرکزی جمعیت اہل حدیث پاکستان مرکزی جمعیت اہل حدیث حلقہ امام ابن قیم مولانا الیاس مدنی صاحب اہل حدیث یوتھ فورس بھی یار ہیں وہ بھی زندہ بات کہو اللہ اکبر توجہ کرے آجے سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں او دا مکہ شہر پیارا او دا طیبہ اکھیاں دا تارا او دا طیبہ ساڈا پیار بھی ویکھو انضام لانے سوکھے نے کوئی کتے جاندہ کوئی کتے جاندہ ہے وابی جدوں جاندہ ہے یا مکے جاندہ ہے یا مدینے جاندہ ہے او دا مکہ شہر پیارا او دا طیبہ اکھیاں دا تارا اور کیا باتاں نے زمزم دی تاثیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں میں آقا دی نعت سناواں میں سونے دی نعت سناواں میں اپنے مرشد دی نعت سناواں او دے شہر مدینے مر جاواں او دے شہر مدینے مر جاواں تئیں کوئی ریساں اوتھے مرین تے جین دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں اللہ